بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین۔ آواز سیٹ کر دو۔ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان تجتنبوا قبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ حضرات گرامی، آواز صاف کر دو تھوڑی۔ جو آیت مبارکہ خطبہ مسنونہ در پڑھی ہے، اس کی روشنی اندر چند گزارشات تے توجہ کیجئے۔ انتظامی امور، انتظامی احباب دی ذمہ داری ہے، تسی دیگر احباب میری طرف متوجہ رہو۔ اللہ تبارک و تعالی نے فرمایا، سورہ نساء دی آیت نمبر 31 ہے، فرمائے ان تجتنبوا قبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ فرمائے جنہ بڑے گناہاں تو تہانوں روک دیتا گیا ہے، اگر تسی انہاں کولوں بچ جاؤ تو میں رب تعالیٰ تواڈے چھوٹے گناہ، چھوٹیاں برائیاں بھی مٹا دیاں گا۔ وندخلکم مدخلا کریما، اور خوب عزت والی جگہ اندر میں رب تعالیٰ تانوں داخل کر دیا۔ آج دے خطبہ جمعہ اندر جو اہم ترین گزارشات تساں احباب دے کرنا دی سماعت کرنے دی کوشش ہے، یقیناً موضوع انتہائی اہم ترین اور اہمیت حامل ہے۔ اگر اس عنوان نو پوری تفصیل دے نال اور پوری محنت دے نال بیان نہ کیتا جائے تو میں سمجھنا یا اس عنوان دے مطابق اپنے گناہاں دی معافی تلافی نہ کیتی جائے تو یقیناً انسان دے دونوں جہان برباد نے، دنیا اندر بھی بربادی ہے اور آخرت اندر بھی بربادی ہے۔ دنیا اندر سکون، راحت، سکینت پانے واسطے ضروری ہے کہ انسان گناہاں تو معافی حاصل کرے، لیکن موجودہ معاشرے اندر جاہل تو جاہل رہے، بڑے بڑے پڑھے لکھے اور دانا، عقل مند، صاحب بصیرت، صاحب فہم بھی گناہاں تو معافی دے معاملے اندر لا علمی دا، جہالت دا اور گناہاں تو معافی دے تقاضے اور اس دے اصول اور قواعد و ضوابط تو لا علم۔ یقیناً اکثر لوگوں نے سمجھ رکھیا کہ جو جی چاہے کر دے رہو، جیڑا گناہ دل چاہے، جیڑا گناہ من چاہے کر لو، بس زندگی اندر یا سال بعد ایک مرتبہ حج کر لو، یا رمضان المبارک دا مہینہ آئے گا تاک راتاں نو جاگ لو، صدقہ و خیرات کر لو، اس تو علاوہ ذکر اذکار
قرآن پاک دی تلاوت ہے اس نو کر لو تو گناہ معاف ہو جان گے، گناہوں تو نجات مل جائے گی، جبکہ ایسا بالکل نہیں ہے۔ قرآن پاک اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مطالعہ کیجئے تو تسانو یہ بات معلوم ہوئے گی کہ گناہاں دی کئی ایک اقسام نے، اور جس طرح گناہاں دی کئی اقسام نے اسی طرح معافی دے بھی الگ الگ طریقے شریعت نے بیان فرمائے۔ جس قدر گناہ سنگین ہے، جس طرح سنگینی ہے اس گناہ دی اقسام دی، اسی طرح اس دی معافی دا الگ الگ طریقہ اور اصول و ضوابط شریعت نے بیان کیے۔ آج دے خطبہ جمعہ اندر میں کوشش کروں گا کہ چند گناہ جنہ دے معافی دے معاملے اندر اسی جہالت دا یا لا علمی دا یا سستی دا شکار یا اسی غفلت دا شکار یا انہاں گناہاں دے معافی دے معاملے اندر اسی انہاں دے تقاضیاں تو لا علم۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اعلان کیتا ہے، سورہ نساء دی آیت نمبر 31 ہے، فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ فرمایا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم۔ فرمایا محبوب جی فرما دیجئے اللہ پاک فرما رہے ہیں او لوگو جنہ بڑے گناہ تمہیں رب تعالیٰ نے تو انہوں منع کیتا ہوئے، او گناہ جنہ تو رب تعالیٰ نے منع کیتا ہوئے ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم۔ اللہ فرماندے نے او کبیرہ گناہ جنہ تمہیں رب تعالیٰ نے تو انہوں منع کیتا روکیا، جنہ دے بارے وعید بیان کیتی ہے، جنہ گناہ تو انہوں متنبع کیتا رب فرماندہ ہے انہا گناہ تو تسی بچ کے زندگی گزارنا تے توڑیاں چھوٹیاں برائیاں میں اپنی رحمت نہ معاف کر دیاں گا وَنُدْخِلْكُمْ مُدْخَلًا كَرِيمًا۔ اور اللہ پاک فرماندے نے میں تو انہوں عزت والی جگہ جنت اندر داخل کر دیاں گا۔ سنیے سب تو پہلی قسم گناہ دی جنہ دی معافی دے معاملے اندر اسی کمی دا کوتاہی دا اور غفلت دا شکار ہاں۔ سب تو پہلے نمبر تے گناہ جس دے بارے اندر اسی غفلت دا شکار ہاں، جدے بارے اسی سوچنے کہ اے گناہ کر لئیے ہو بھی جائے تے کیڑا مسئلہ ہے، کوئی نہیں، رمضان المبارک دا مہینہ ہے، لیلۃ القدر دی رات آئے گی، اسی معافی تلافی کروا لوانگے، اور اسی طرح رمضان المبارک دے مہینے دے اندر اسی کثرت نال عبادت کرانگے، اللہ کو توبہ استغفار کرانگے، کوئی شک نہیں رب دی ذات معاف کرنے والی ہے۔ لیکن گناہ دی الگ الگ شریعت نے اقسام بیان کیتیاں نے، اسی اقسام دے تحت شریعت نے انہوں دی معافی دا طریقہ بھی بیان کیتا ہے۔ ایسا نہیں ہے کہ ایک شخص ایسے اتنے بڑے اور صغیر اور اتنے قبیح ترین گناہ کرے اور وہ سمجھے کوئی بات نہیں ہے، میں لیلۃ القدر دی رات جا کے عبادت کر لانگا۔ یاد رکھیے جس بندے دی زندگی اندر ایک گناہ موجود نے، اگر وہ انہاں دی معافی دے طریقے جو شریعت نے بیان کیتے نے انہاں دے مطابق معافی طلب نہیں کردا تو ایسے شخص دی معافی خطرے اندر ہے، ایسے شخص دی گناہ تو معافی جڑی ہے وہ مشکل اندر ہے، ایسے شخص دی معافی انتہائی خطرناک ترین معاملہ ہے۔ سنیے پہلی قسم گناہ دی، اللہ پاک نے فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ پہلے نمبر تے اللہ پاک نے قصاص دے نال معاف ہونے والے گناہاں دا ذکر کیتا ہوئے۔ پہلی قسم گناہاں دی اوے جڑے قصاص دے نال معاف ہونگے، جڑے بدلے دے نال معاف ہونگے، جنہاں دی دوسری کوئی صورت نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر قصاص دے نال معاف ہونے والے جنہاں گناہاں دا ذکر کیتا ہوئے انہاں اندر سب تو پہلے نمبر تے قتل ہے۔ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا سورہ نساء اندر آیت نمبر 93 میں اللہ پاک نے فرمایا
ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤہ جہنم خالدا فیہا وغضب اللہ علیہ ولعنہ وأعد له عذابا عظیما۔ آواز دی سمجھ آ رہی ہے نا؟ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان کیتا ہے، اللہ پاک فرماندے نے جیڑا بندہ کسے مومن نو کسے مسلمان نو ارادہ تن قتل کردا ہے فجزاؤہ جہنم خالدا فیہا، اللہ پاک فرماندے نے او بندے دا ٹھکانہ ہمیشہ ہمیشہ جہنم ہے۔ قتل او جناب علی کبیرہ ترین تے برا ترین گناہ ہے جدی وجہ تو قاتل ہمیشہ ہمیشہ جہنم دے اندر رہے گا۔ وغضب اللہ علیہ ولعنہ، اور اس بندے تے اللہ دا غضب بھی ہے، اس بندے تے اللہ دی لعنت بھی ہے۔ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا، اللہ فرماندے نے اسی اس بندے واسطے دردناک قسم دا عذاب، بہت بڑا عذاب تیار کیتا ہوئے۔ سننا توجہ فرمانا، قتل و کبیرہ ترین تے کبیر ترین گناہ میں جامع ترمذی دے اندر 1395 نمبر حدیث ہے۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، دنیا ساری دی ساری دنیا کائنات اندر جو کچھ بھی موجود ہے، محبوب نے فرمایا ہر چیز تباہ ہو جائے بنسبت ایک مسلمان دے قتل دے تے اللہ تبارک و تعالیٰ نو ساری دنیا تباہ ہو جائے، یہ دی کوئی پرواہ نہیں بنسبت کے کسے ایک مومن مسلمان نو قتل کیتا جاوے۔ دوسری حدیث تے غور کرنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یہ بھی روایت جامع ترمذی اندر 1398 نمبر حدیث ہے۔ راوی امام المحدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے نبی پاک نے فرمایا اگر آسمان والے اور زمین والے، فرمایا جتنے بھی آسمان اندر زمین اندر جتنی مخلوقات موجود نے، نبی پاک نے فرمایا اگر آسمان والے تے زمین والے ایک مسلمان ایک مومن دے ناحق قتل کرن دے اندر ملوث ہو جان تے اللہ پاک سارے نو ہی قیامت والے دن امو دے بھل کر کے جہنم اندر پھینک دے وے۔ اتنا کبیر ترین تے اتنا کبیرہ ترین گناہ ہے مسلمان دا قتل کرنا۔ آگے توجہ فرمانا، لیکن ایک قتل اگر کوئی بندہ آج قتل کرے اور کہے کہ کوئی بات نہیں میں قتل کیتا ہے، کوئی بات نہیں اگر رمضان دا مہینہ آ رہا ہے لیلۃ القدر دی رات عبادت کران گا، قتل جیسا گناہ معاف ہو جائے گا۔ یاد رکھیو غفلت دا شکار ہے، وہ اپنی معافی دے معاملے دے اندر کوتاہی دا شکار ہے، جہالت دا شکار ہے۔ جڑا بندہ کسی مسلمان نو ناحق قتل کرے گا، جڑا بندہ کسی مسلمان دا ناحق خون بہائے گا، اس نو جان تو مار ڈالے گا، اور او بندہ سمجھے کہ کوئی بات نہیں میں کوئی 2-4 مساجد بنا دیا، میں سال اندر ایک مرتبہ حج کر لاں یا عمرہ کر لاں، میرے قتل جیسے گناہ تو معافی مل جائے گی، ہرگز اس بندے نو معافی نہیں ملے گی۔ ایسا بندہ جہالت دا شکار ہے۔ کوئی کہہ سکتا ہے حضرت جی دیکھو نبی علیہ السلام نے روایت بیان کی 100 بندے دے قاتل نو رب نے معاف کیا، میں نہ کوئی شک نہیں یہ بنی اسرائیل دا واقعہ موجود ہے، لیکن شریعت اسلامی دا مزاج پڑھیے مصطفیٰ دی زندگی دے اندر جدو کسی نے کسی نو قتل کیا معاملہ قصاص تے آیا ہے، پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے کہ یا آپ تے صحابہ نے کبھی قاتل نو نہیں کیا کوئی بات نہیں، تو جا کے حج کر لے، تو جا کے عمرہ کر لے، تو آگے رمضان آ رہا ہے لیلۃ القدر دی رات نو جاگ کے قیام کرنا استغفار کرنا، اللہ معاف کر دے گا، کوئی شک نہیں اللہ معافی دینے تے قادر ہے۔ لیکن انساناں دے حقوق دے معاملے اندر قتل و کبیرہ ترین گناہ ہے جدی معافی دا طریقہ شریعت نے بیان کیتا ہے۔ سنیے قرآن پاک تے توجہ کیجئے، اللہ پاک نے قرآن پاک اندر سورہ بقرہ اندر ارشاد فرمایا، اللہ تبارک و تعالیٰ نے اس دی معافی دا طریقہ بھی بیان کر دیا اور ساتھ وضاحت بھی کر دی تاکہ کوئی معافی دے معاملے اندر غفلت دا شکار نہ رہے، کوئی معافی دے معاملے دے اندر جناب علمی دا اور جہالت دا شکار نہ رہے۔ اللہ تبارک و تعالیٰ نے جس طرح رمضان المبارک دے روزے فرض کیے، اسی طرح اللہ تبارک و تعالیٰ نے اہل اسلام دی عزت نو مقدم کر دے ہوئے رب تعالیٰ نے قرآن پاک اندر اس بات کا اعلان کیا اور اللہ پاک نے اس بات کی وضاحت بھی کیتی ہے۔ سنیے قرآن پاک دی آیت توجہ فرمائیے، اللہ پاک نے فرمایا قرآن پاک اندر فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتل الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى۔ فرمایا ایمان والو جس طرح تہاڈے تے نماز فرض ہے، روزہ فرض ہے، اسی طرح تہاڈے تے قصاص بھی فرض ہے۔
یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص، فرمایا تواڈے تے قصاص فرض ہے۔ ساتھ رب تعالیٰ نے وضاحت بھی کی ہے، اللہ پاک نے قرآن پاک اندر وضاحت کر کے سمجھا دیا، فرمایا الحر بالحر والعبد بالعبد والانثى بالانثى، فرمایا اگر کوئی کسی آزاد نو قتل کرے گا آزاد دے بدلے اندر آزاد نو قتل کیتا جائے گا، اگر کوئی کسی غلام نو قتل کرے گا غلام دے بدلے اندر غلام نو قتل کیتا جائے گا، والانثى بالانثى، اگر کوئی عورت کسی نو قتل کرے فرمایا اس دے بدلے اندر عورت نو قتل کیا جائے گا۔ اس آیت تو معلوم ہوا اگر مقتول دے ورثاء قصاص دا مطالبہ کرن تو قاتل دا اپنے آپ نو قصاص واسطے پیش کرنا فرض ہے، اس تو بغیر معافی دا کوئی راستہ نہیں۔ ہاں البتہ ورثاء مل کر کے اگر اس کو دیت وصول کر لون یا اس نو معاف کر دیں تو اللہ دی طرفوں بھی قرآن پاک اندر تخفیف موجود ہے۔ اللہ پاک نے فرمایا فمن اوفی لہ من اخیہ شیء فاتباع بالمعروف واداء الیہ باحسان ذلک تخفیف من ربکم ورحمہ فمن اعتدی بعد ذلک فلہ عذاب علیم۔ اللہ پاک نے فرمایا پس اگر مقتول دے بھائی دی طرفوں قاتل نو قصاص دے اندر کوئی چھوٹ مل جاوے تو اللہ پاک نے ساتھ وضاحت کیتی ہے، فرمایا اچھے انداز اندر دیت دا مطالبہ کیتا جائے اور قاتل نو بھی چاہیے اچھے انداز دے اندر دیت ادا کر دے۔ اللہ پاک نے فرمایا تواڈے رب دی طرفوں دیت والا معاملہ تواڈے واسطے آسانی ہے، یہ اللہ نے آسانی رکھی ہے۔ یاد رکھیے قاتل واسطے معافی دا طریقہ شریعت نے بیان کیتا ہوئے، اگر وہ کسی نو قتل کر دے اگر جناب علی مقتول والے قصاص کا مطالبہ کرن پھر قاتل نو اپنے آپ نو پیش کرنا فرض ہے یا مقتول دے ورثاء نو دیت دے ذریعے راضی کیتا جائے، شریعت نے دیت متعین کی ہے۔ فرمایا اگر کوئی بندہ کسی نو قتل کر دے 100 اونٹ دیت ہے یا جتنی دیت ہے اس تے گھر والے اس تو کم راضی ہو جان یا گھر والے معاف کر دیں، فرمایا اس تو علاوہ کوئی دوسرا راستہ نہیں ہے۔ اگر جناب علی اس تو علاوہ پھر بھی کوئی شخص زیادتی کرے پھر بھی کوئی بندہ بدماشی دے اترے فرمایا فَلَهُ عَذَابٌ عَلِيمٌ، یاد رکھنا قاتل مت اس بھول اندر رہے، میرے تعلقات بڑے اونچے نے، میری پہنچ بڑی دور ہے، میرے جناب علی بڑی عدلیہ دے اندر بھی میرے تعلقات نے، ججز اسی خرید سکنے ہیں، فرمایا دنیا دے جج خرید سکتا ہے قاتل لیکن رب تعالیٰ دی عدالت لگے گی عذاب علیم، فرمایا پھر میں رب قاتل نو دردناک عذاب دیاں گا۔ ساتھ وضاحت کی فرمایا وَلَكُمْ فِي الْقِصَاصِ حَيَاتٌ يَا أُولِي الْأَلْبَابِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ، فرمایا لوگو یاد رکھنا اے عقل والو تو آڈے واسطے قصاص اندر زندگی ہے تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ بڑے بڑے ظالم معاشرے اندر موجود رہے جنہ کرائے دے قاتل رکھے نے، جڑا کرائے دے قاتل رکھ کے لوگاں مسلمانوں نو قتل کروائے یا خود قتل کرے، وہ سمجھے کہ میں ایک دو مساجد بنا دیا، رمضان دے روزے رکھ لاں، حج بیت اللہ کر لاں، یا کسی مولوی نو کوئی چاول کوئی کھیر کوئی جناب علی حلوہ کھوا دیا میری بخشش ہو جائے گی۔ وہ معافی دے معاملے اندر غفلت دا شکار ہے، اس دے واسطے کوئی معافی نہیں ہے سوائے اس دے جو طریقہ شریعت نے بیان کیا۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ اللہ پاک نے معافی دا طریقہ بیان فرمایا ہوئے، توجہ فرمانا کہ اللہ پاک نے مسلمان دے بارے قانون تے ضابطہ بیان کیتا ہوئے۔ اللہ پاک نے فرمایا اگر کوئی کسی مسلمان دی آنکھ نکال دے یا اس کا جناب علی ٹانگ توڑ دے تو کی خیال ہے ایسا ظالم انسان تاک رات اندر عبادت کر کے سمجھے کہ منو بخشش ہو جائے گی؟ نہیں، وہ غفلت دا شکار ہو چکا ہوئے۔ اللہ پاک نے فرمایا وَكَتَبْنَا عَلَيْهِمْ فِيهَا أَنَّ النَّفْسَ بِالنَّفْسِ وَالْعَيْنَ بِالْعَيْنِ وَالْأَنْفَ بِالْأَنْفِ وَالْأُذُنَ بِالْأُذُنِ وَالسِّنَّ بِالسِّنِّ وَالْجُرُوحَ قِصَاصٌ فَمَنْ تَصَدَّقَ بِهِ فَهُوَ كَفَّارَةٌ لَهُ يَحْكُمُ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ۔
اللہ پاک نے فرمایا میں رب نے قانون بنا دیتا ہے. قانون صرف قرآن پاک اندر نہیں, وَكَتَبْنَا اللہ پاک نے قانونی تورات اندر بھی نازل کیتا سی. وہ قانون کیے کہ جان دے بدلے اندر جان, اکھ دے بدلے اندر اکھ, نک دے بدلے دے اندر نک, کان دے بدلے اندر کان, دانت دے بدلے اندر دانت, اور زخمیاں دا بھی قصاص ہے. پھر جڑا قصاص نو معاف کر دے اس واسطے گناہاں دا کفارہ شمار ہوئے گا. ایک قصاص گناہاں دا کفارہ جے. جڑا کسے دا دانت توڑ دے, کان نو جناب علی زخمی کر دے, یا کسے دی انگلی کٹ دے وے, یا کسے دی ٹانگ توڑ دے وے, یا کسے دی اکھ ضائع کر دے وے, فرمایا او دے واسطے گناہاں دا کفارہ اے یہ کہ او قصاص دے وے یا اس نو راضی کر لے. شریعت نے اصول بیان کیتا وے. اللہ پاک فرماندے نے جڑا اللہ دے نازل کردہ حکم دے مطابق فیصلہ نہ کرے او تے بندہ ظالم ہوندا وے. اے گناہ جو سنگین ترین کسے مسلمان نو قتل کرنا, کسے دے اعضاء نو توڑ دینا, کسے دے اعضاء نو کٹ دینا, اے دی معافی دا طریقہ قصاص ہے یا اس نو راضی کر لیا جائے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. جائیے پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دی مدنی زندگی پڑھیے, مدنی دور پڑھیے. محبوب علیہ السلام نے قصاص والے گناہوں قصاص نافذ کر دے اللہ کو معاف کرنے دا طریقہ بتلا دیا. پیغمبر علیہ السلام نے ظالم دے کولوں برا سانو دیت بھی دلوائی ہے. پیغمبر علیہ السلام نے جناب علی قاتل دے کولوں قصاص بھی دلوایا ہے. مصطفیٰ نے کسی قاتل یا کسی زخمی کرنے والے نو یہ نہیں فرمایا کوئی بات نہیں تیرے کو گناہ سرزد ہو گیا تو حج کر لی, تو عمرہ کر لی. نہیں, پیغمبر نے قصاص دے ذریعے, دیت دے ذریعے گناہ دی معافی تلافی دا طریقہ بھی بیان کیا اور اس تے عمل بھی کیا تاکہ مسلم معاشرے اندر امن قائم رہ سکے. آج معاشرے اندر امن کیوں نہیں؟ مقتول عدالت اندر کھجل ہوندا ہے, دھکے کھاندا ہے, روپے پیسہ بھی خرچ کردا ہے اور قاتل دندراندا پھردا ہے. وجہ کیا ہے کہ قصاص دا معاملہ عدالت اندر نافذ نہیں ہے. قاتل مت سمجھے کہ میں کسی بھول اندر ہے. ایک قتل و کبیرہ ترین گناہ ہے جس کی معافی دا طریقہ یا قصاص ہے یا دیت ہے یا براسانو راضی کرنا ہے. اس تو علاوہ رمضان دیا رات اندر ایک لاتے کھڑا ہو کے بھی لوگاں نو قتل کرنے والا قیام کر در اس کی معافی دا معاملہ خطرے اندر ہے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. دوسرے نمبر تے گناہ نے حدود دے نال معاف ہونے والے. جڑے گناہ حد دے نال معاف ہون گے کہ حد لگے گی تے گناہاں دی معافی ملے گی. یاد رکھنا ایسا نہیں ہے کہ جڑے کوئی بندہ او گناہ کردا رہے جڑے حد نہ معاف ہوندے نے اور وہ سمجھے کہ میں نمازاں پڑھ کے میں روزے رکھ کے یا لیلۃ القدر دی رات قیام کر کے منو معافی مل جائے گی. یاد رکھنا اس بندے دی معافی لیلۃ القدر دی رات بھی خطرے دے اندر ہے. جڑا بندہ گناہ دی معافی دے معاملے اندر حدود والے گناہ دے بارے دے اندر لا علمی دا جہالت دا غفلت دا یا جان بوجھ کے جناب علی ضد دا شکار ہو چکا ہوئے. سنیے جڑے حدود والے گناہ نے انہاں اندر سب تو پہلے نمبر تے اللہ پاک نے زنا دا ذکر کیتا ہوئے. زنا وہ بدترین گناہ ہے جدے بارے صحیح البخاری اندر 2475 نمبر حدیث ہے. امام المحدثین سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حدیث تے راوی نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ زنا کردا ہے حالت زنا اندر ہوندا ہوئے نبی پاک نے فرمایا جدوں اے زنا شروع کردا ہوئے ایمان دے اندروں نکل جاندا ہوئے. ایمان نہیں جے ہوندا حالت زنا دے اندر بندے اندر اتنا برا ترین گناہ ہے. زنا اتنا برا گناہ ہے. نبی علیہ السلام نے فرمایا مسند احمد دے اندر معجم الکبیر للطبرانی اندر روایت آندی ہے سیدنا عثمان بن ابی العاص رضی اللہ عنہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا رات دا وقت ہوندا وے جدوں رات دا پچھلا پہرا جاندا وے جس نوں اسی تہجد دا وقت کہنے ہاں نبی پاک نے فرمایا آسمان دے دروازے کھول دتے جاندے نے. ادھی رات آسمان دے دروازے کھل جاندے نے. رب تعالی دی طرفوں آواز لگائی جاندی ہے کوئی دعا کرنے والا آئے دعا کرے میں اس کی دعا نو قبول کر رہا. آئے کوئی بیمار شفا طلب کرے میں شفا عطا کر دیں ہاں. آئے کوئی مقروض تے میں قرضے تو نجات عطا کر دیں ہاں. نبی علیہ السلام نے فرمایا ہر مسلمان دی دعا قبول کیتی جاندی
جاندی ہے سوائے زنا کرنے والے دے جڑا زانی انسان ہوندا وے او دی اللہ دعا قبول نہیں جے کردا جڑا زنا دا عادی ہے جڑا زنا نہ محبت کرنے والا وے جڑا لوگاں دی عزتاں نو برباد کرنے والا وے جڑا زانی انسان ہے لیلۃ القدر نو بھی اٹھ کے دعا کر لے اللہ ایسے بدترین انسان دی دعا قبول نہیں کرن گے کیا سمجھتے ہو لوگاں دی عزت نو تار تار کرے لوگاں دی عزت برباد کرے کسی دی بیٹی کسی دی بہو کسی دی پھپھور خالہ کسی دی ماں دی عزت برباد کرے معاشرے دے اندر بے حیائی پھیلائے اور سمجھے کہ مینوں لیلۃ القدر دی رات معافی مل جائے گی ایسا بندہ معافی دے معاملے اندر غفلت دا شکار ہے لا علمی دا بے وقوفی دا شکار ہے اس دی معافی دی صورت حد ہے حد نافذ ہوئے گی پھر اس دی معافی دی صورت ہے ورنہ اس دی معافی خطرے اندر ہے قرآن پاک پڑھئے سورہ نور کھولیے اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک اندر سورہ نور اندر وضاحت کی ہے اللہ دے بندو قرآن پاک پڑھئے قرآن نہ محبت کیجئے سنیے اللہ پاک نے اعلان فرمایا ہے اللہ پاک نے فرمایا الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما مئۃ جلدہ ولا تاخذکم بہما رأفۃ فی دین اللہ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ولیشہد عذابہما طائفۃ من المؤمنین اللہ پاک نے فرمایا جڑا بندہ زنا کرے کوارا ہوئے کوارا مرد ہوئے کواری عورت ہوئے کموارا لڑکا تے کمواری لڑکی اگر زنا کرے گی شریعت اسلامیہ کی کہہ رہی ہے فرمایا اس نو 100 کوڑا ماریا جائے کوارا لڑکا اور لڑکی زنا جیسا بدترین گناہ کرن تے معافی اگر چاندے نے پھر اس تے حد لگے گی حاکم وقت حد لگائے گا قاضی حد لگائے گا فرمایا انہوں 100 کوڑا ماریا جائے حدیث صحیح مسلم 1690 نمبر حدیث ہے راوی صدیقہ کائنات امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نبی علیہ السلام نے فرمایا جڑا کوارا لڑکا یا لڑکی زنا کرن 100 کوڑا ماریا جائے تو 1 سال واسطے جلا وطن کیتا جائے مثلا لاہور جو رہندا تو 1 سال واسطے انہوں لاہور تو 1 سال ہی کٹ دیتا جائے فرمایا سزا شریعت نے حد مقرر کیتی ہے اگر شادی شدہ زنا کرے پھر شریعت اعلان کیا ہے صحیح البخاری اندر حدیث ہے میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر شادی شدہ زنا کرے صحیح مسلم اندر بھی روایت ہے فرمایا اگر کوارا زنا کرے تو 100 کوڑا تو 1 سال واسطے علاقہ بدر کیتا جائے اگر شادی شدہ زنا کرے جدے گھر اندر منقوع بیوی موجود ہے جدے پاس نکاح کر کے خامد موجود ہے اگر شادی شدہ عورت زنا کرے اگر شادی شدہ مرد زنا کرے شریعتاں دی ایڈے برے انسان نے انہوں زندہ رہن دا حق حاصل ہی کوئی نہیں حاکم تے ضروری ہے قاضی تے ضروری ہے جج تے ضروری ہے انہوں سنگسار کیتا جائے انہوں رجم کیتا جائے معافی دا طریقہ معافی دی صورت ہے فرمایا انہوں رجم کیتا جائے اگر اپنے گناہ تو معافی چاندے نے جائیے صحاب دی زندگی پڑھئے سنیہ اہل سنہ اہل الحدیث دا عقیدہ صحابہ اکرام معصوم نہیں صحابہ اکرام کو خطا دا امکان ہے لیکن صحابہ مغفور نے صحابہ مرحوم نے احادیث دی کتب اندر صحیح سندنا روایات موجود نے صحابی کو لو زنا جیسا گناہ ہوا نبی علیہ السلام دے پاس آگے فرمایا یا رسول اللہ میرے کو گناہ ہو گیا اس گن تو پاک کر دو محبوب علیہ السلام دے پاس صحابی آئی ہے روایت صحیح مسلم اندر ہے فرمایا یا رسول اللہ زنا کر بیٹھی ہیں اس گناہ تو پاک ہونا چاہنی ہے جائیے کوئی ایک روایت لائیے پیغمبر نے فرمایا ہوئے کوئی بات نہیں تو لیلۃ القدر دی رات کے اندر عبادت کر لینا لیلۃ القدر دی رات استغفار کر لینا تو لیلۃ القدر دی رات نو رب دے کولوں معافی طلب کرنا تیرا گناہ معاف ہو جائے گا نہیں پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے انہاں تے رب دی بیان کردہ حد نو جاری کیا اور یاد رکھیے شریعت اسلامیہ اندر بھی شادی شدہ زانی دی سزا رجم ہے سنسار کرنا ہے اور یہود دے مذہب اندر بھی یہی سزا ہے صحیح البخاری کی حدیث ہے 6000
841 نمبر روایت ہے، نبی علیہ السلام تشریف فرما، کچھ یہودی آ گئے، آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے اندروں اے جڑا بندہ ہے نا انہیں زنا کیتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا تواڈے مذہب اندر دی کی سزا؟ کہندے ساڈے مذہب اندر تے سزا ہے بس انہوں ذلیل کیتا جائے، بے عزت کیتا جائے، اور تے کوئی سزا نہیں۔ سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی، یہ یہودیاں دے بہت بڑے عالم سن، یہودی اندر انہاں دا فتویٰ چلدا سی۔ جامع ترمذی اندر روایت ہے جدو نبی علیہ السلام مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک اندر آئے نا، عبداللہ بن سلام فرماندے نے مینوں پتہ چلے عبداللہ ایک شخص ہے جنہیں نبوت دا اعلان کیتا ہے، مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک اندر آئے نا۔ عبداللہ بن سلام فرماندے میں کہ چلا ویکھاں تے صحیح اس ہستی نو، اس شخصیت نو۔ فرماندے جدو میں نبی علیہ السلام دے سامنے آیا میری نظر محبوب دے چہرے تے پئی ہے، میں کہ عبداللہ بن سلام اللہ دی قسم ہے اے چہرہ جھوٹا نہیں ہو سکدا، یہ اللہ دے سچے نبی نے۔ یہ عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، توجہ فرمانا، عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نے پھر محبوب دی زبان جو حدیث سنی ہے جو جامع ترمذی اندر اختصار نہ بات عرض کر رہے ہیں، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے۔ جدو نبی علیہ السلام نو یہودی کہنے لگے ساڑھے مذہب دے اندر تے بس اتنی سزا ہے کہ زانی شادی شدہ ہوئے انہوں ذرا ذلیل کیتا جاندہ ہوئے، عبداللہ بن سلام فرمان لگے محبوب جی اے جھوٹ بول رہا ہوئے، میں تورات دا عالم ہاں، میں نہ یہودیاں دا عالم رہا ہاں، تورات دے اندر بھی اس سزا موجود ہے، شادی شدہ اگر زنا کرے گا انہوں سنسار کیتا جائے گا۔ کہنے لگے نہیں ساڑی کتاب تورات اندر سزا موجود کوئی نہیں۔ عبداللہ بن سلام کہنے لگے محبوب جی انہوں کبھو تورات لے آون، یہودی گیاوے تے جا کے تورات اٹھا کے لے آیا، آ کے تورات کھولیے تے نبی علیہ السلام نے فرمایا عبداللہ بن سلام دسو تورات اندر کس جگہ تے بات موجود ہے؟ عبداللہ بن سلام کہنے لگے محبوبہ فلاں جگہ تے بات موجود ہے۔ نبی پاک نے یہودی نو کیا کھول اس جگہ تو تورات نو، جدو تورات نو کھولے آوے ایڈا بدبخت نکلے آوے جس جگہ تے بات لکھی ہوئی ہے اوتھے ہمیں ہاتھ رکھ لے آوے، ہاتھ رکھ کے کہنے لگا محبوب جی ویکھ لو کوئی نہیں جے لکھے آ، جتے لکھے آ تے ہاتھ رکھے آوے تے تھلا انگلی کر کے اندھا ویکھ لو اتھے کوئی نہیں لکھے آ۔ نبی پاک نے فرمایا عبداللہ بن سلام جی محبوب جی، فرمایا تو تے کہہ رہا سے لکھی آوے یا ویکھ کوئی نہیں لکھے آ؟ عبداللہ بن سلام کہنے لگے محبوب جی اینو کبو اپنا ہاتھ تے چکے نا، جدو یہودی نے ہاتھ چکے آوے تھلے لکھیا ہویا وے یہودی مذہب دے اندر بھی جڑا شادی شدہ زنا کرے گا انہوں سنگسار کیتا جائے گا۔ نبی علیہ السلام دے جناب علی پاس جو یہودی آئے نے یہ فیصلہ لے کے آئے سن ساڑھے زانی دا فیصلہ کر دو۔ نبی پاک نے فرمایا میری شریعت اندر بھی زانی شادی شدہ دی سزا سنگسار ہے، رجم کرنا میں تواڈی شریعت دے اندر بھی ہن میں محمد فیصلہ نافذ کرانگا۔ پھر اس یہودی جوڑے نو بھی سنگسار کیتا گیا ہوئے۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ سنو جوانو اللہ دے بندو میرے پیغام تے غور کیجئے، اور جوانو زنا بڑا بدترین گناہ ہے، زنا بڑا کبھی ترین گناہ ہے۔ یاد رکھنا کبھی کسی دی عزت برباد نہ کرنا، کبھی زنا دے راستے تے نہ نکلنا۔ اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر بھی اس بات کی خبر دی ہے، فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ فرمایا لوگو زنا کرنا تو درکنار، زنا دے قریب بھی نہ جانا، فرمایا بڑا برا راستہ ہے۔ پتہ کتنا برا راستہ ہے، اے زنا دے راستے دے بندہ چل پڑے، اے راستہ چکر کٹ دے انسان دے گھر اندر داخل ہو جاندہ ہے۔ اگر آج تسی کسے دی عزت برباد کرو گے جوانو سنو کیا سمجھو گے تواڈی عزت محفوظ رہ جائے گی؟ نہیں تواڈی عزت بھی برباد ہوئے گی۔ اگر آج تسی کسی چوک اندر کھڑے ہو کے کسی دی بیٹی اور بہو دے راستے نو روک دے ہو، یاد رکھنا اگلے چوک اندر تواڈی بہن اور تواڈی ہمشیرہ دے راستے اندر بھی کوئی ضرور کھڑا ہوئے گا۔ ایسا ممکن نہیں ہے تسی لوگاں دی عزت برباد کرو تواڈی عزت محفوظ رہ جائے، نہیں۔ دنیا مکافات عمل ہے، جیسا کرو گے ویسا برو گے۔ رسول اللہ فرما گے من زنا من زنی، اگر زنا کرو گے وقت آئے گا تواڈے گھر اندر زنا داخل ہو جائے گا۔
فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم. اللہ پاک فرماندے نے لوگو جڑے بڑے گناہاں تمہیں رب نے منع کیتا ہے انہاں تو رک جاؤ، میں اللہ اپنی رحمت نہ تواڈے چھوٹے گناہ معاف کر دیاں گا. جوانو سب تو پہلا پیغام میرا ہے اے زنا دے گند تو بچ جائیے، اے زنا دی گندگی تو بچ جائیے، اگر اس گند دے اندر آگے تواڈی عزت بھی برباد ہو جائے گی. دوسرا پیغام ہے ساڈے ملک دے اندر فی الوقت شریعت اسلامی تے حدود دا نفاذ کوئی نہیں. دیکھنا کہ دے معافی خطرے اندر نہ چلی جاوے، دیکھنا اس گناہ دے قریب نہ جانا کتے ایسا نہ ہوئے گناہ کر بو حدود دا تے نظام کوئی نہیں، حدود دا تے نفاذ کوئی نہیں تے کتے معافی خطرے اندر نہ چلی جاوے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. اسی طرح حدود والے گناہ دے اندر جناب علی جڑا دوسرا گناہ میں وہ نہ حق کسے تے تہمت لگانا میں، وہ نہ حق کسے دی ذات تے تہمت لگا دینا، یہ کتنا کبھی ترین گناہ میں. سورہ نور دی آیت نمبر 23 پڑھیے. اللہ پاک نے فرمایا ان الذین یرمون المحصنات الغافلات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم. فرمایا بے شک لوگ جڑے پاک دامنہ بھولی بالیاں عورتاں تے تہمت لگاندے نے، فرمایا زنا دا الزام لگاندے نے، انہاں لوگاں واسطے دردناک ترین عذاب ہے. صحیح البخاری تے روایت آندی ہے میرے محبوب نے فرمایا لوگو ہلاک کر دینے والے گناہ تو بچ جاؤ، ہلاک کر دینے والے دنیا اندر تباہ کر دینے والے گناہ اندروں ایک گناہ اے وے بندہ کسے تے تہمت لگا دے، کسے پاک دامنہ عورت تے زنا دا بہتان لگا دے. اگر سمجھنا ہے تو سورہ نور پڑھیے. اگر کوئی بندہ کسے تے تہمت لگا دے وے، کسے دی عزت برباد کر دے وے، معاشرے دے اندر کسی خاتون تے تہمت لگائے، برائی دا الزام لگائے اور وہ سمجھے کہ میں نمازہ پڑھ لاں، میں لیلۃ القدر دی رات نو 4 آنسو بہالا مگر مچ دے آنسو بہالا اور مینوں معافی مل جائے گی، ایسی بات نہیں ہے. جائیے سورہ نور پڑھیے آیت نمبر 4 پڑھیے. رب تعالیٰ نے فرمایا جڑا پاک دامنہ عورت تے تہمت لگائے، زنا دا الزام لگائے، فرمایا اگر وہ 4 گواہ پیش نہ کر سکے، جڑا کسی تے تہمت لگائے فرمایا 4 گواہ پیش کرے. اگر 4 گواہ پیش نہ کر سکے رب تعالیٰ فرماندے نے اس نو 80 کوڑے مارے جان. تہمت لگانے دی سزا 80 کوڑے نے. کدے اسی بھی سوچے اسی روزانہ گناہ دن چ کئی واری کرنے، بڑے بڑے حاجی تے نمازی گناہ کر دینے. جدو غصہ چڑھیا استاد نو شاگرد تے، مالک نو اپنے نوکر تے کیا نے حرام زادہ. کہندے نہیں کیا مانی حرام زادے کا کہ اس کی ماں نے نعوذ باللہ زنا کیا ہے، وہ زنا کی پیداوار ہے، وہ ولد الزنا ہے. تم نے تو غصے میں آ کے کہہ دیا حرام زادہ، یہ اس کی ماں پہ تہمت ہے، یا 4 گواہ پیش کرو. نہیں تو ایسے بندے کے لیے اگر حدود کا نظام ہو، شریعت کہتی ہے 80 کوڑے لگاؤ. تسی لوگاں نو حرام زادے کو تو سمجھو کہ ساڑی لیلۃ القدر نو اسی رو لئیے مگر مچ دے آنسو بہا لئیے، آنسو مگر مچ دے سٹ لویے تے ساڑی معافی ہے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. زنا دی تہمت کسے تے اگر کوئی لگاندا 4 گواہ پیش نہ کر سکے، شریعت آندی دی معافی دا طریقہ اس نو 80 کوڑے مار جان. شراب دا الزام لگا دے، کوئی کسے تے چوری دا الزام لگا دے، شریعت آندی گواہ پیش کرے نہیں کردا تے 80 کوڑے مارے جان. حد والا جڑا گناہ ہے اے دے اندر تیسرے نمبر تے چوری آندی ہے، جدے بارے سے مسلم اندر روایت نبی علیہ السلام نے فرمایا جڑا چوری کرنے والا ہے اس تے اللہ دی لعنت برستی ہے، لیکن جڑا چوری کر لے او دی معافی دا طریقہ شریعت نے بیان کیتا ہوئے. قرآن پاک پڑھیے سورہ المائدہ پڑھ جائیے آیت نمبر 38 پڑھیے. فرمایا والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما فاقطعوا ایدیہما. اللہ پاک نے فرمایا جڑا مرد تے جڑی عورت، والسارق والسارقۃ، فرمایا جڑا مرد تے جڑی عورت چوری کر لے، فاقطعوا ایدیہما، فرمایا اس تے ہاتھ نو کٹ دیتا جائے. یاد رکھنا چوری 1 دینار
دینار ایک دینار ہے، اگر اس کا چوتھا حصہ یا اس تو زیادہ چوری کوئی کر لے، صحیح مسلم کتاب الحدود اندر روایت ہے، محبوب نے فرمایا او دا گھٹ تو رکھ کے سجا ہاتھ کٹ دیتا جائے۔ اس تو اگر کم کوئی چوری کرے، اب موجودہ معاشرے دے مطابق تقریباً دینار دی قیمت بنے گی 5 تو 10,000 دے درمیان، اگر ایک دینار دا چوتھا حصہ اس دے برابر یا اس تو زیادہ کوئی چوری کرے، شریعت آندی او دی معافی دا طریقہ اے او دا ہاتھ گھٹ تو سجا کٹ دیتا جائے۔ اگر کوئی اس تو کم جناب علی ایک دینار دے چوتھے حصے تو کم کوئی چوری کرے، شریعت اس تے تعزیر عائد کر دیا، جرمانہ عائد کر دیا۔ ایسا نہیں ہے کہ نبی علیہ السلام دے پاس کسی چور نو لیاندا گیا ہوئے کہ نبی پاک نے فرمایا کوئی گل نہیں، رب غفور الرحیم ہے، رب رحمان ہے، کوئی شک نہیں، اللہ رحمان ہے، اللہ غفور ہے، اللہ غافر ہے، اللہ غفور بھی ہے، اللہ معاف کرنے والا ہے۔ لیکن پیغمبر نے جواب نے دلیل بیان نہیں کی۔ محبوب دے سامنے اگر کوئی چور نو لیاندا گیا، پیغمبر علیہ السلام نے حد نو جاری کیتا ہے، لیکن یاد رکھیے چور دی معافی دی گنجائش مالک دے پاس ہے جس دے مال نو چرایا گیا ہے، لیکن جدو معاملہ قاضی دے پاس آ جائے گا، عدالت اندر آ جائے گا، پھر معافی دی واحد صورت ہے، اس تے حد لگائی جائے گی۔ کہو گے دلیل کیا ہے؟ ابن ماجہ اندر 2000 جناب علی 595 نمبر حدیث ہے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عدالت اندر ایک چور نو لیاندا گیا، سیدنا صفوان رضی اللہ عنہ دا مال چرایا ہے۔ محبوب دے پاس جدو چور آیا، محبوب نے فرمایا اس دا ہاتھ کٹ دیتا جائے۔ سیدنا صفوان رضی اللہ عنہ دے دل اندر نرمی پیدا ہوئی، یہ دا ہاتھ کٹ دیتا جائے گا۔ فرمایا یا رسول اللہ میں اس چور نو معاف کرنا، حالانکہ جس دا مال چوری ہویا ہے وہ ہن معاف بھی کر رہا ہے۔ پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا صفوان اس واسطے ہن معافی نہیں ہے، قرآن نے حد مقرر کی ہے، والسارق والسارقۃ فاقطعوا ایدیہما، یہ دا ہاتھ کٹ دیتا جائے گا۔ صفوان فرماندے محبوب جی میرا چرایا ہویا مال جڑا اس نے اٹھایا میں اس تے صدقہ کرنا۔ فرمایا بے شک تو صدقہ کر دے، لیکن میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب دی حد نو نافذ ضرور کراں گا۔ چور واسطے معافی دی شریعت اندر اور کوئی گنجائش محبوب نے پیدا نہیں کی۔ اگر سمجھنا ہے ایک اور روایت مستدرک حاکم اندر ہے، 8150 نمبر حدیث ہے، یاد رکھیے صرف توبہ کرنے دے نال حد ساقط نہیں ہوئے گی۔ محبوب علیہ السلام دے پاس ایک چور آیا نبی علیہ السلام دی عدالت اندر، جو چور نو لیاندا گیا، محبوب علیہ السلام نے فرمایا یہ ہاتھ کٹ دیتا جائے اور اس نو داغ دیتا جائے، پھر اس نو میرے پاس لاؤ۔ ہاتھ کٹیا گیا، داغیا گیا، پھر محبوب دے پاس آیا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے پاس جو آیا نا تے آ کے نبی علیہ السلام دے جو قریب بیٹھ کے ہاتھ کٹیا جا چکے، حد لگ چکی ہے۔ محبوب نے فرمایا توبہ کر، گناہ تو آئندہ توبہ کر، آئندہ گناہ نہیں کرنا۔ کہنے لگا محبوب میں توبہ کرنا۔ فرمایا اللہ تینو توبہ تیری نو قبول فرما لے۔ محبوب نے پہلے نہیں فرمایا کوئی نہیں تو چوری کر لی، جا جا کے رب کو معافی مانگ۔ محبوب نے پہلے حد نافذ کی ہے، کیونکہ چوری دے گناہ دی معافی دا طریقہ شریعت اندر حد ہے۔ یاد رکھیے صرف توبہ کرنے دے نال حد ساقط نہیں ہوئے گی۔ حدود صرف گناہ تو روکنے واسطے نہیں بلکہ گناہ دا کفارہ نے، مگر ساتھ اندر ضروری تاکید ہے کہ آئندہ حرکت نہ کرے، آئندہ چوری نہ کرے، رب کو معافی مانگے۔ محبوب رب دی حد نو نافذ کرنے اندر کتنے اعلیٰ ترین پابند سن۔ نبی علیہ السلام دے پاس عورت آئی، بنو مخزومہ قبیلے دی، قریش اندروں ہے، چوری کی ہے اس نے۔ سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ سفارشی بھیجیا قبیلے والے نے کہ ساڑھے قبیلے دی عورت نے چوری کیتی ہے، کوئی شک نہیں، لیکن اگر یہ حد کٹ دیتا گیا ساڑھے قبیلے دی عزت نہیں رہے گی۔ اسامہ بن زید آئے، فرمایا یا رسول اللہ اس نے چوری کی ہے، کوئی شک نہیں ہے، لیکن محبوب جی میں سفارش کر رہا ہوں اس نو معاف کر دو، چھوڑ دو۔ نبی علیہ السلام نے فرمایا اے اسامہ بن زید سن لو، اے تے بنو مخزومہ قبیلے دی عورت فاطمہ، اگر میں محمد رسول اللہ دی لگتے جگر میری بیٹی فاطمہ بھی چوری کر دی، میں محمد مصطفیٰ اس کا بھی ہاتھ کاٹ دیندہ۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریم۔
حد والے گناہاں اندر چوتھا گناہ شراب نوشی کرنا ہے۔ توجہ فرمانا، مستدرک حاکم اندر روایت آندی ہے، نبی علیہ السلام نے فرمایا شراب نوشی کرنے والا بندہ جنت اندر نہیں جائے گا۔ کتے محبوب علیہ السلام نے فرمایا شراب نوشی بے حیائی تے برائی دی جاڑے۔ کتے نبی علیہ السلام نے فرمایا صحیح مسلم اندر 1557 نمبر روایت ہے۔ اور جوانوں اس روایت تے توجہ کرنا، وہ مہندی دی رات شراب پینے والوں سننا حدیث پاک۔ نبی علیہ السلام دے صحابی جابر رضی اللہ عنہ فرماندے نے، نبی پاک نے فرمایا جس بندے نے شراب یا کوئی بھی نشہ آور چیز دنیا اندر پیتی تے اس تے حد جاری نہ ہو سکی یا اس دی معافی نہ ہو سکی، نبی پاک نے فرمایا اللہ قیامت والے دن جہنمیاں دا پسینہ تے پیپ اس بندے نو پلائے گا، اللہ قیامت نو شراب دی وجہ تو سزا دے گا۔ کتے نبی علیہ السلام نے فرمایا، حدیث تے توجہ فرمانا، سنن نسائی اندر روایت آندی ہے، سنن ابن ماجہ دے اندر نبی علیہ السلام نے فرمایا میری امت دے اندر کچھ لوگ ایسے بھی آن گے جڑے شراب پین گے تے نام بدل دین گے، میں تے وسکی پی کے آ رہا، میں تے گھٹ لا کے آ رہا، محبوب نے فرمایا شراب پین گے نام بدلن گے، محبوب نے فرمایا اللہ سزا دے گا، اللہ انہوں زمین اندر دنسائے گا، انہوں اندر کچھ دیاں شکلہ اللہ تبدیل کر کے بندر بنائے گا، کچھ دیاں خنزیر بنائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا سنن نسائی دی روایت ہے، ابن عمر راوی فرمایا جڑا بندہ شراب دا ایک گھونٹ پی لے اللہ 7 دن تک اس دی نماز نو قبول نہیں فرماندے۔ کدھر جامع ترمذی اندر 1982 نمبر حدیث ہے، محبوب نے فرمایا جس نے شراب پیتی اس نو نشہ چڑھ گیا، اللہ 40 دن تک اس دی نماز قبول نہیں کرے گا۔ اگر اسی حالت اندر مر گیا وہ بندہ کفر تے مرے ہے۔ مسند احمد اندر روایت ہے، محبوب نے فرمایا جیڑا بندہ شراب پیوے اس نو نشہ چڑھ جائے 40 راتاں تک رب دی ذات اس نو ناراض بھی رہندی ہے، اگر اسی حالت اندر موت آ گئی وہ بندہ کفر تے مرے ہے۔ اس دا کفارہ شریعت نے مقرر کیا، حد ہے اس دا کفارہ۔ فرمایا شرابی نو شریعت نے کوڑے دی حد متعین نہیں کی کہ 100 مارے جان، جی میں تومت دے بارے 80 کوڑے تعیین کر دی، اور اسی طرح جناب علی زانی کمارے دے بارے 100 کوڑے دی تعیین کی۔ فرمایا شرابی دے بارے تعیین نہیں ہے، 40 کوڑے یا 80 کوڑے یا اس دی کفیت دیکھ کر کے وقت دا قاضی حاکم اس تے فرمایا کوڑے دی حد لگائے گا، اس تے گناہ دی معافی دی ایہی صورت ہے۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ توجہ فرمانا، آخری بات کر کے اپنی بات نو ختم کر رہا۔ تیسرے نمبر تے خطرناک ترین گناہ جنہ دے بارے اندر اللہ دے بندو بچیے نہ گناہاں تو، ورنہ معافی خطرے اندر پہ جائے گی، اس بات نو توجہ نہ سننا۔ تیسرے نمبر تے کفارے دے نال معاف ہونے والے گناہ کیڑے نے؟ پہلے نمبر تے ایک قسم ہے، اسی ذرا جی بات تے قسم چکنے ہیں، سورہ المائدہ پڑھیے آیت نمبر 99 پڑھیے، ذرا جی بات ہوندی اسی قسم اٹھانے ہیں، چاہیے قرآن پڑھیے۔ نبی علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل کیتا ہوئے، فرمایا جڑا بندہ قسم اٹھائے تے قسم نو پورا نہ کر سکے، نبی پاک نے فرمایا جڑا اپنی قسم نو توڑ دے ہوئے وہ بندہ یہاں تے 10 مسکیناں نو درمیانے درجے دا کھانا کھلاوے، جویں دا اپنے گھر دے اندر کھاندا ہوئے، یا کپڑا پہناوے 10 مسکیناں نو، یا ایک غلام نو آزاد کر دے، یا 3 دن دے روزے رکھے۔ جڑا قسم اٹھائے تے انہوں توڑ دے وے، جڑا قسم اٹھائے انہوں پورا نہ کرے، فرمائے یا تے او بندہ 10 مسکینہ نو کھانا کھلائے درمیانے درجے دا جی میں گھر اندر کھاندا ہے، یا 10 مسکینہ نو کپڑا پہنائے، یا پھر او بندہ ایک غلام آزاد کرے، یا او بندہ 3 دن دے روزے رکھے، اس دی معافی دی ایہی صورت ہے۔ جھوٹی قسم تے اٹھانا ویسے بھی کبیرہ گناہ، صحیح البخاری حدیث ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں بھی قسم اٹھاؤ اپنے رب دے نام دی قسم اٹھاؤ اور قسم نو پورا کرو۔ فرمایا گناہ تے قسم نہ اٹھاؤ۔ صحیح البخاری کی روایت ہے، محبوب علیہ السلام نے اپنے والدین دے نام دی قسم اٹھان تو بھی منع کیتا ہے، جویں اسی آنے مینوں میرے پیو دی قسم، مینوں میری ماں دی قسم، تینوں میری قسم تے مینوں تیری قسم۔ رسول اللہ نے فرمایا جدو قسم اٹھاؤ صرف اپنے رب دے نام دی قسم اٹھاؤ۔ فرمایا خاموش رہو۔ ہاں قرآن پاک دی قسم اٹھانی جائز ہے، کیونکہ قرآن پاک رب دی صفت ہے، کلام اللہ ہے، اس تو علاوہ کسی انسان دی، کسی فرد دی، نہ ماں دی نہ باپ دی قسم اٹھانا جائز نہیں ہے۔
सुनने अभी दाऊद हदीस है 2887 नंबर, इब्ने उमर रावी, नबी अलैहि सलाम ने फरमाया जेड़ा बंदा अल्लाह तो इलावा किसी गैर दे नाम दी कसम उठांदा, मैनू पीरां दी कसम, मैनू नबी पाक दी कसम, मैनू अली पाक दी कसम, महबूब ने फरमाया जिन्हें रब तो इलावा किसी गैर दे नाम दी कसम उठाई उसने शिरक किया। एक गुनाह दी मुआफी दी सूरत इसका कफारा दीजिए। फरमाया इन तजतनिबु कबाइरा मा तुनहूना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम, और कफारे दे नाल मुआफ होने वाला दूसरा गुनाह असी मन्नतां मंगने आ, या अल्लाह मेरा ए काम हो जाए तो मैं ए करांगा। महबूब ने फरमाया जिन्हें मन्नत मंगी, मन्नत नू मन लिया, नजर नू मन लिया, फरमाया उसनू पूरा ना कीता, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया उस बंदे दा भी कफारा सही मुस्लिम है हदीस 1645 नंबर। फरमाया जेड़ा कसम दा कफारा है ओही नजर दा कफारा, जेड़ा कसम उठा के पूरी ना करे तोड़ दे, जेड़ा नजर मन्ने ते पूरी ना करे, फरमाया उस वास्ते भी यही ऐलान है, या 10 मिस्कीनां नू दरमियाने दर्जे दा खाना खिलाए, या कपड़ा पहनाए, या फरमाया ओ बंदा गुलाम आजाद करे, या ओ बंदा 3 दिन दे रोजे रखे। इस तो इलावा उसकी मुआफी खतरे अंदर है, कबीरा गुनाह है। फरमाया इन तजतनिबु कबाइरा मा तुनहूना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम व नुदखिलकुम मुदखलन करीमा। और इस सिलसिले के अंदर कफारे ना मुआफ होने वाला तीसरा गुनाह ते ओदी मुआफी दा तरीका तीसरे नंबर ते ज़िहार है। अगर कोई बंदा गुस्से चाहे जज्बात चाहे अपनी बीवी नू कहे तू ते इंज मेरे ते हराम है जिवें मेरी मां है, गुस्से जाके बंदे आंदे ने तू मेरी मां लगे, औरत हराम हो गई है। तफसीली वाकया तुसी सईदा खौला या खवैला या जमीला 3 नाम मुफस्सरीन लाए। बूढ़ी औरत सन, उन्हां दा खामद निकाह हुआ सैयदना औस बिन सामत अंसारी रज़ी अल्लाह तआला दे नाल। सुनने भी दाऊद च रवायत है 28वें पारे दी इब्तदाई आयात भी पढ़ लिए, तर्जमा पढ़िए, तफसीर पढ़िए। उन्हां दे शोहर ने उन्होंने मां कह दिया, नबी अलैहि सलाम को आईयां। महबूब ने फरमाया जेड़ा पहले तो तरीका चलदा रहा, जेड़ा शोहर अपनी बीवी नू मां कह दे औरत उसते हराम है, कोई और सूरत नहीं। खौला परेशान हुई, रब दे सामने गुजारिश की, अल्लाह बूढ़ी है किथे जावांगी, बच्चे किस तरह पालांगी। रब ने आयात नाज़िल की, ज़िहार दा मसला बयान किया। फरमाया महबूब अलैहिस्सलातु वस्सलाम नु रब तआला ने फरमाया महबूब जी जेड़ा बंदा अपनी बीवी नू मां कह दे एक कबीरा गुनाह है। फरमाया एदी मुआफी दा तरीका ए वे, या ते एक गुलाम आजाद करे, या 2 माह दे मुसलसल रोजे रखे, या 60 मिस्कीनां नू खाना खिलाए। दी मुआफी दा यही तरीका है। फरमाया इन तजतनिबु कबाइरा मा तुनहूना अन्हु नुकफ्फिर अन्कुम सय्यिआतिकुम। अहम तरीन चौथे नंबर दे कफारे दे नाल मुआफ होने वाला गुनाह हालते हैज दे अंदर अपनी बीवी दे नाल मुबाशरत कर लेना। जामे तिरमिज़ी अंदर हदीस है, नबी अलैहि सलाम ने फरमाया जेड़ा बंदा हालते हैज अंदर अपनी बीवी दे नाल जमा करे, मुबाशरत करे, हम बिस्तरी करे, महबूब अलैहिस्सलाम ने फरमाया उसने मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाज़िल होने वाले कुरान पाक दे नाल कुफर कीता है। मादरत नाल इस मजमे चो ही अगर मैं कोई साथी उठा लवां तो बेशुमार ऐसे मिल जाएंगे जेड़े आखणगे सानू तो इस मसले का पता ही कोई नहीं। महवारी दे अयाम जो हर औरत बालिगा नू आंदे ने हर महीने बाद, उन अयाम दे अंदर औरत दे नाल हम बिस्तरी करना शरीयत ने कबीरा गुनाह करार दिया। मुख्तलिफ नाम ने, कोई इनू पीरियड्स आंदा है, कोई इसनू हैज आंदा है, कोई इसनू महवारी दे अयाम आंदा है। फरमाया इन अयाम दे अंदर औरत दे नाल हम बिस्तरी करना कबीरा गुनाह है। महबूब ने फरमाया जामे तिरमिज़ी दे अंदर 639 नंबर रवायत है, महबूब ने फरमाया जेड़ा इस हालत अंदर औरत नाल हम बिस्तरी करे उन्हें मेरे ते नाज़िल होने वाले कुरान दे नाल कुफर किया। हुण बंदा समझे भी मैं जो मर्जी की आवा दे कोई नहीं, लैलतुल कदर दी रात नू मैं 4 आंसू बहा लांगा तो मुआफी हो जाएगी। नहीं, इसकी मुआफी का तरीका सुनने भी दाऊद अंदर 265 नंबर रवायत है। महबूब ने फरमाया, इब्ने अब्बास रावी ने, नबी अलैहिस्सलाम ने फरमाया यतसद्दक बिदीनारिन औ निस्फी दीनार। फरमाया जेड़ा बंदा हालते हैज अंदर औरत होए उसके नाल मुबाशरत करे, हम बिस्तरी करे, फरमाया उसका कफारा 1 दिनार या आधा दिनार अल्लाह के रास्ते अंदर खर्च करेगा।
دینار دا موجودہ حساب لگایا جائے تے 4.25 گرام سونے دے برابر ہے دینار. این سمجھو جڑا بندہ حالت حیض اندر عورت ہوئے او دن ہم بستری کر لے، فرمایا اس گناہ دی معافی دا واحد طریقہ ہے 4.25 گرام سونا اللہ دے راستے اندر خرچ کرے، یا اس دا نصف. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے نے عورت دی مہواری دے جڑے ایام نے، حیض دے ایام دے اگر آغاز والے دن نے ابھی ابتدا ہوئی ہے، پہلے دن اندر اگر کوئی اپنی بیوی نہ ہم بستری کرے گا وہ پورا دینار یعنی 4.25 گرام جڑا سونا ہے وہ اللہ دے راستے اندر خرچ کرے گا، اے دے گناہ دا ایک کفارہ ہے. اور جڑا حیض دے آخری ایام دے اندر ہم بستری کرے گا فرمایا آدھا دینار خرچ کرے گا اور معافی دی کوئی صورت نہیں ہے. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. 5ویں نمبر تے کفارت نال معاف ہونے والا گناہ. اور میری بات ختم. رمضان المبارک دا مہینہ چل رہا ہوئے، اس مہینے اندر بالخصوص اس مسئلے نو پوری توجہ نہ سننا. صحیح البخاری دے اندر کتاب الصوم دے اندر 1936 نمبر روایت آندی ہے. صحیح مسلم دے اندر 1111 نمبر کتاب الصوم دے اندر روایت آندی ہے. میرے تواڈے پیرو مرشد جناب محمد محبت نہ درود پڑھیے، پیار نہ درود پڑھیے، شہد دے نالوں میٹھے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، ابو ہریرہ رضی اللہ عنہ فرماتے ہیں ایک دن اسی نبی پاک دے قریب تشریف فرماواں، ایک بندہ آیا وے تے آ کے کہنے لگا محبوب جی میں ہلاک ہو گیا، میں ماریا گیا، میں تباہ ہو گیا ہوں. نبی پاک نے فرمایا میرے پیارے تو کی کر لیا ہوئے؟ فرمایا محبوب جی میں بھی روزہ رکھیا سی، میری بیوی نے بھی روزہ رکھیا سی. محبوبہ میں روزے دی حالت دے اندر اپنی بیوی نہ مباشرت کر لئی ہے، میں روزے دی حالت دے اندر اپنی بیوی دے نال ہم بستری کر لئی ہے. محبوبہ میں تے ہلاک ہو گیا ہوں، میرے واسطے کی حکم ہے؟ نبی پاک نے یہ نہیں فرمایا کوئی گل نہیں، جا کے استغفار دی تسبیح پڑھ لے تے گناہ معاف ہو جائے گا. رمضان المبارک آئے تے لیلۃ القدر نو معافی منگ لویں، گناہ معاف ہو جائے گا. جا عمرہ کر لے گناہ معاف ہو جائے گا. نہیں نبی پاک نے کی فرمایا ہوئے؟ نبی پاک نے فرمایا تیرے گناہ دا کفارہ اے وے تو ایک غلام آزاد کر دے. کہنے لگا محبوب جی میرے کو غلام آزاد کرن دی طاقت ہی کوئی نہیں. نبی پاک نے فرمایا پھر 2 ماہ دے مسلسل روزے رکھنے ہون گے. کہنے لگا محبوبہ 2 ماہ دے مسلسل روزے رکھن دی بھی طاقت میرے اندر کوئی نہیں. نبی پاک نے فرمایا پھر 60 مسکیناں نو کھانا کھلانا پوے گا. کہنے لگا محبوب جی 60 مسکیناں نو کھانا کھلان دی بھی ہمت کوئی نہیں، اے دی استطاعت کوئی نہیں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر بہ جا. اے بہ گیا ہوئے، کافی وقت گزر گیا ہوئے، ایک کھجوراں دا بھریا ہویا ٹوکرا آ گیا ہوئے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لے اے کھجوراں دا ٹوکرا اٹھا لے، اینو لوگاں دے اندر تقسیم کر دے، اینو 60 مسکیناں اندر یا غریباں اندر تقسیم کر دے، اللہ تیرا گناہ معاف کر دے گا. اے کہنے لگا محبوب جی اس اللہ دی قسم ہے جنہیں مینوں پیدا کیتا ہوئے، محبوبہ اللہ دی قسم ہے اے 2 جڑے پتھریلے محل نے، اے 2 پہاڑ جنہاں دے درمیان اندر مدینہ پاک دی بستی آباد ہے. محبوب جی پورے مدینہ پاک اندر میرے تو ود کے غریب بھی کوئی نہیں. نبی علیہ السلام نے جدوں دی بات سنی ہے محبوب علیہ السلام ہنس پے نے. اتنا ہنس سے ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 2 میں نکیلے دانت مبارک بھی نظر آئے نے. نبی پاک نے فرمایا ٹھیک ہے اے کھجوراں لے جا، تو آپ کھا تے اپنے گھر والے نو کھلا دے، اللہ تیرا گناہ معاف کر دے گا. فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. سنیے احباب گرامی قدر میرے الفاظ آخری نوٹ کیجئے. گناہ دی معافی دا طریقے جو شریعت نے بیان کیے، سب تو پہلے نہ گناہ تو بچیے کبیرہ ترین گناہ نے. اگر گناہ ہو جائے معافی دیا صورت اختیار کیجئے. اللہ دے بندو وگرنہ معافی خطرے اندر ہے. شریعت مزاج نو پڑھیے، شریعت دی ہر بات تے غور کیجئے. سب تو پہلے نمبر تے قصاص والے گناہ نے، قصاص نہ معاف ہونے والے گناہ جو نے ان اندر قتل ہے، کسی دے جناب پر ٹانگ توڑنا، انگلی کاٹ دینا، کان کاٹ دینا، ناک کاٹ دینا. دوسرے نمبر تے حدود والے گناہ نے جنہاں اندر زنا ہے، جنہاں دے اندر تہمت ہے، جنہاں اندر جناب علی چوری ہے. حدود والے گناہ دے اندر جناب علی انہاں تو بچیے. حدود والے گناہ اندر شراب ہے. تیسرے نمبر تے کفارے دے نال معاف ہونے والے گناہ نے
کفار دے نال معاف ہونے والے گناہاں اندر قسم ہے، جھوٹی قسم نہیں اٹھانی، قسم اٹھا لی ہے اس نو توڑو گے، اس دی معافی دی صورت کفارہ ادا کیجئے، نظر مانو اگر اس نو پورا نہ کر سکو اس دی معافی دی صورت ہے جناب علی کفارہ ادا کیجئے، اگر زہار دا مسئلہ ہے، اگر کوئی اپنی بیوی نو ماں کہہ دے اس دی معافی دی صورت کبیرہ گناہ دی کفارہ ادا کیجئے، اگر حالت حیض دے اندر اپنی بیوی نہ کوئی مباشرت کر لے اس دی معافی دی صورت ہے کہ وہ جناب علی کفارہ ادا کرے، اگر حالت جناب علی روزے دے اندر کوئی اپنی بیوی دے نال ہم بستری کر لے اس دے واسطے بھی شریعت دا حکم ہے وہ کفارہ ادا کرے۔ اس تو علاوہ انہاں گناہاں دی معافی خطرے اندر ہے، لہلۃ القدر دی رات ہوئے یا بیت اللہ دا صحن ہوئے یا کوئی حج عمرے تے پہنچ کے بھی انہاں گناہاں دی معافی تلاش کرے، معافی شریعت دے مزاج دے مطابق خطرے اندر ہے۔ اللہ میری اور تہاڈی اصلاح فرما دے، وما علینا الا البلاغ المبین۔